السلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آمنت بالله صدق الله خالقنا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے برا محبت نال مل کے بڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آلہ واصحابہ وبارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ سی میراج کراز محبتاں دا نسی ہر ایک دی سمجھ چآن والا صدیہ طالب نے اتے مطلوب گیا تے جبریل سی صد لے جان والا بازے کہیں دینے بنا دروازیاں تو گیا کس طرح عرش تے جان والا پر عقل نوبر کی دخلی تھے جانے جان والا یلی جان والا نہایت ہی واجب الاحترام قابل صد احترام میرے پیارے عزیز دوستو بھائیو بزرگو نوجوان ساتھیو تمہارے سامنے اللہ تبارک و تعالیٰ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید کا 15واں سپارہ سورہ بنی اسرائیل این بابرکت سورت دی پہلی آیات مبارکہ تلاوت کیتی ہے دعا کرو جو اللہ رب العزت اپنی رحمت دا صدقہ این عاجز کو سچ تے حق بیان کرن دی توفیق عطا فرما دے اللہ کریم میں کو تاکو کل مسلمانہ کو سونا قرآن پڑھن پڑھاون سمجھن اتے سمجھاون اتے عمل کرن دی توفیق عطا فرما دے میرے پیارے عزیز دوستو اے بابرکت مہینہ رجب المرجب دا مہینہ ہے ان دی 27 دی رات کریم آقا علیہ السلام کو اللہ رب العزت نے معراج والی سعادت نصیب فرمائیے سرکار نے معراج والی رات اللہ تعالیٰ دی قدرت دے جڑے نظارے دا مشاہدہ کیتے انہاں وچوں جنت و دوزخ دے اندر مخلوق دا جڑا حال پاک نبی سے ڈٹھے او مشاہدات سرکار دی زبان اقدس کنے امت تک آ پہنچن تے ہوں دے بارے بے نیاز نے قرآن مجید دی این آیت ارشاد فرمائے
سبحان الذی اسرا بعبدہ، فرمائے پاک ہے وہ ذات جائے سیر کرائیے اپنے بندہ خاص کو لیلم رات دے تھوڑے جا حصے دے اندر، لیل رات کو آکھیا ویندے جڑن تنوین لام تے لگیے این اظہار کیتے جو پوری رات دی سیر نہیں، رات دے تھوڑے جا حصے دی سیر دا ذکر این آیت دے اندر بیان تھائے۔ میرے رب نے فرمائے لیلم من المسجد الحرام الى المسجد الاقصی، اسا اپنے خاص بندے کو سیر کرائی مسجد حرام تو گھنتے مسجد اقصی تک، اور کیری مسجد اقصی الذی بارکنا حولہ، جہندے چارے پاسے جہندے آلے دوالے برکتاں ہی برکتاں، برکت مسجد دے اندر ہوں دیئے، رب دا قرآن مسجد دے باہر دیاں برکتاں ای قرآن پاک دی آیات بیان پیا فرمین دے، جو اندے سجے ہی برکتائیں، کھبے ہی برکتائیں، اگے پیچھے برکتاں، تے ایک کیرے برکتیں دا اظہار ای آیات پیا تھین دے۔ مفسرین فرمین دل کہ مسجد اقصی دے چارے پاسے اللہ دے نبیاں دے مزارات ہیں، جتا اللہ والے دے مزارات ہوں دن رب دا قرآن فرمین دے جو جہیں باعث برکت ہوں دن، اور بے مقام تے بھی مالک نے جتا اللہ والے دا دے رہے اونجا کو برکت قرار دیتے کہ جدن جناب بی بی مریم علیہ السلام جڑے حجرے دے اندر عبادت خداوندی کریں دے ہن، اللہ دے پاک نبی جدن ہوں حجرے دے اندر اللہ کنے دعا منگی مولا میری اولاد کہنی میں کو اولاد عطا فرما، ہنالک دعا زکریا ربا، اللہ فرما ہوں جاتے کھڑتے جناب زکریا علیہ السلام اللہ کنے دعا منگی، قال رب حب لی من لدنک ذریۃ طیبہ، مولا میں بے اولاد ہاں، جے پاک مریم کو بند حجرے دے اندر بے موسم پھل عطا کر سکدئی، میں زکریا کو بھی 100 سال دی عمر وچ بے موسمی اولاد عطا فرما سکدئی۔ اجن دعا مکی کہنا ہے جتھا نیک لوگیں دا بسیرا ہوندے او جہیں برکت علیہ ہوندے۔ اللہ قرآن پاک کے ارشاد فرمائے فنادته الملائکۃ وهو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ، میرے مالک نے ارشاد فرمایا سا اپنے نبی کو فرشتے دے ذریعے بشارت عطا کی تھی، کڈن بشارت دیتی، اجن دعا مکی نہ ہئی، بی بی مریم دا حجرہ نبی چھوڑیا کہنا، وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي الْمِحْرَابِ، جرے حجرے وچ بی بی نماز پڑھ دیا ہن، اگر نبی ہوں حجرے دے اندر موجودا، غیب کنے آواز آئی ان اللہ یبشرک بیحییٰ، میرا نبی تے کو مبارک باد ہوئے، خوشخبری ہوئے، اساں تیری دعا قبول کر گی دیئے تے کو بیٹا عطا کرے سو، نا یحییٰ رکھی پتر دا، مصدقاً بکلمت من اللہ وسیداً وحسوراً ونبیاً من الصالحین۔ فرماتے کو بیٹا دے سو، عام بیٹا نہ ہو سی، نبی ہو سی، خوبصورت ہو سی، نیک ہو سی، صالح ہو سی، اجن دعا مکئی کہن ہی اللہ قبول پہلے کر گی دیئے، جتا اللہ دے ولیین دا دے رہے تے او جائیں بھی برکت آلیا، تے جتا اللہ دے پاک پیغمبر نبیین دا دے رہے، اللہ دا قرآن دے اللہ دی بارکنا حولہ، ان دے ارد گرد برکتہ ہی برکتہ ہیں جو سجے کھبے اللہ دے نبیان دے مزارات ہیں۔ ان جنا مضمون میں بیان کرنے قرآن پاک دا جملہ، میرے مالک نے ارشاد فرمائے لے نورے جاؤ
مل آیاتنا اسا اپنے نبی کو سیر ہی واسطے کرائی تاکہ اسا اپنی قدرت دیا نشانیاں اپنے پاک پیغمبر کو دکھاؤ، اپنی قدرت دیا عجائبات دکھاؤ، آسمان دیا منزلہ دکھاؤ، ملائکہ دی عبادت دا رنگ دکھاؤ، جنت چ وہدیا نہران دکھاؤ، حور و غلمان دکھاؤ، خوبصورت جنت دے باغات دکھاؤ، اور نال نال دوزخ دی بھاو وچ جڑے گناہگار پہ جل دل، جڑے اعمال دی وجہ کنے بل جل دل، تے جڑا جڑا سزائیں انہاں کو مل دیا پائل، اپنے نبی کو انہاں لوگیں دا حال بھی دکھاؤ۔ اللہ قرآن پاک فرمائے لِنُرِيَهُ مِنْ آیاتنا، اسا سیر ہی واسطے کرائی تاکہ اپنے نبی کو اپنے نشانیاں اسا دکھا سکو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائیں دن جلے میں دوزخ دیا منزلہ ڈٹھا، جہنم دے اندر جلدے لوگاں کو ڈٹھا، انہاں دی آہو فغا کو ڈٹھا، چیخو پھکار کو ڈٹھا، صحیح فرمائیں دن میں مختلف لوگیں کو مختلف عذاب دے اندر مبتلا ڈٹھا، سرکار کیڑے کیڑے عذاب دے اندر صحیح فرمائے قوم کو ڈٹھے، فرشتے گرد چائی کھڑن، سر کو کٹیں دے کھڑن، سر جناب والا انہاں دے چیتھڑے کر دیں دل، سر ملیا میٹ تھی دیں دل، اللہ وقت سلامت کریں دے، والفرشتے ہتھوڑے مریں دل، والجناب والا ہی میں تشدد پیا تھی دے، سر چکریں دے پائل، ریزہ ریزہ تھی دے پائل۔ سرکار نے پوچھا جبرائیل کون کیڑی وجہ کنے عذاب وچ مبتلا ہے؟ عرض کیتا حضور اے بے نمازی لوگیں دا ٹولا ہے، اے جڑے دنیا وچ نماز نہ پڑھتے ہن نا، نماز دا وزن سر تے چئی ودے راندے ہن، انہاں دے سر نماز دے فرض نال بھاری تھے راندے ہن، لیکن وقتی اللہ دی نماز دو نہ ویندے ہن۔ دیکھو خبر کہنی نماز کیا لذت ملتا ہے کیا نماز میں، سجدے میں جا کے دیکھ۔ اج دی سائنس لکھے کہ جلے انسان سجدے وچ ویندے پورے جسم دے شریانے دا خون انسان دے دماغ دی طرف دوڑا لگ ویندے، اور بند شریانہ دماغ دا کھل دل اور ذہن کو سکون عطا تھیندے۔ فرمائے بندے واسطے ضروری ہے کم از کم دن وچ 3 مرتبہ سر کو جھکا کرے تاکہ دماغ دے شریانے تا خون پجے۔ انہاں 3 دفعہ کہ اللہ 5 دفعہ نماز دا حکم دیتے، اور قرآن پاک فرمائے لوگوں خبردار الا بذکر اللہ تطمئن القلوب، خبردار دلوں کو اطمینان سکون جسم کو نماز نال مل دے۔ یہ نماز جتا تیرے گناہیں تو تیرے سر کنے ہٹیں دیئے، گناہیں دا پار لہیں دیئے، اتا جسمانی طور تے سکون بھی عطا فرمیں دیئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے قیامت دا میدان ہو سی، غلام عرض کیتے حضور 1,24,000 دا امتا ہو سل، کیویں پتہ لگ سی میرا نوکر میرا غلام پیان دے؟ فرمایا دور کنے اندے وضو والے آزا ایویں بل سندی میں چوڑی دا چاندر بلے، میں کو خبر لگوے سی اے محمدی پیان دے، اے مسلمان پیان دے، اے نماز پڑھن والا پیان دے۔ اور بیٹا ویرا تے نماز کو معمولی بات سمجھ گی دیئے، نماز معمولی نہ سمجھ، بے نمازی تے اللہ تعالیٰ ناراض راندے، 12 عذاب نازل کریں دے، 3 عذاب زندگی وچ رب دیں دے، اندے چہرے دا نور ہٹا گندے، اندے دعائیں دی قبولیت روک گندے، رزقی تو رب برکت ہٹا دیں دے، 3 عذاب مرن دے ٹائم بے نمازی بکھا تھی کہ مردے، تسا تھی کہ مردے، موت وڈی اوکھی اندیے، 3 عذاب قبر
قبر چ مل دل بے نمازی کو قبر ہی میں گھٹے دیے سجا کھبیا وسلیا مل ویندن کڑا کے تھی دل قبر تنگ تھی ویندیے اور ان دی قبر جہنم دے انگارے نال بھر دتی ویندیے بے نمازی تے گنجا نانگ مسلط کر دتا ویندے جڑا فجر کنے ڈنگے دے ظہر تک ظہر دی نماز نہ پڑھی آوی ہن ظہر تک ڈنگی دارا سی والا عصر قضا کیتی عصر تک ڈنگے دے والا مغرب نہیں بھی پڑھی مغرب تک ڈنگے دے عشاء نہیں بھی پڑھی عشاء تک ڈنگے دے والا فجر نہیں بھی پڑھی ساری رات اقربینا نہ آئے ایویں جو ڈنگ مرے دے 70 گز بندہ زمین وچ دس ویندے اندر دے اعضاء کھولن پائے ویندل انسان دی کھوپڑی بھاواں گو ایویں جناب آکو جناب جلن پائے ویندیے لوہے دے نوے نال وت زمین چو کڈھیندے وت ڈنگ مریندے او بے نمازیا قبر دی منزل وڈی اوکھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منظر بے نمازیں دا ڈٹھا اور ترائے عذاب بے نمازی کو میدان محشر وچ مل دن جلے قبر چو اٹھ سو سارے چل کے خدا دی بارگاہ وچ ویسن لیکن بے نمازی کو متھے دے بل گسیٹ کے عدالت خداوندی وچ پیش کیتا ویسی متھے دے بل گسیٹ کے اور رب تعالی بے نمازی تے جلے جلال دی نگاہ سٹے سی اے جسم دے جتنا بھی چمڑی ہے گوشت اے جھڑوے سی ہڈے دا ڈھانچہ ول بسی اور میرا مالک حساب سخت گن سی اور سب تو پہلا سوال دی قیامت دے نماز دا تھی سی کیری شاہدہ اسا نماز کو معمولی سمجھاؤ یا او ویرونا نماز دی پابندی کر گھر دے اندر اگر 13 سال دا بچہ ہی ایک بے نمازی ہے اندی نحوست پورے گھر دے اندر پھیل دیے تے جیتا منڈو سارا گھر بے نمازی ہووے برکت کیڑے پاسو آوے گھر وچ قرآن دی تلاوت دا رواج پیدا کر گھر وچ نماز دا درس پیدا کر او یار قیامت دے میدان وچ رب حکم دے سی بے نمازی کو بھا دی جتی پوائی وننے بھا والی ٹوپی پوائی وننے بھا دے صندوق وچ بند کیتا وننے جہنم دی جناب او سب تو خطرناک وادی دے اندر سٹ دیتا وننے میرا ویرا اللہ دا قرآن 3واں سپارہ ہے فرمائے میرے مالک نے فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ویمنعون الماعون فرمائے ویلے ہلاکتے بے نماز مستی کیرے بے نمازی جرے نماز سستی کرے دن ویل جہنم دی اون وادی دا نائے جائے کنے باقی جہنم بھی توبہ کریں دیئے تے بے نمازی دا مسکن او وادی ہے بے مقام تے فرمائے ویل لکل ہمزہ تلو مزہ ہلاکتے کہیں مقام تے ہلاکت دا ذکر کی تائیں تباہی دا ذکر کی تائیں جہنم دی وادی دا ذکر میرے بھراوو نماز دی پابندی کرو قیامت والے جاڑے بے نمازی کو جہنم دی بھاوے چو اوندھا کرتے سٹ دیتا وے سی کوئی پچھڑ والا نہ ہو سی روز محشر کہ جان گداز بود اولی پرسے سے نماز بود زندگی دے جرے سال زائد تھی گئن اللہ کنے توبہ کر اجوی اللہ دی بارگاہ میں جھوکوان متا موت سران دی آوے مرن کرنے پہلے معافی دا طلبگار تھی شیخ شفیق بلخی رحمت اللہ علیہ دی بارگاہ میں بٹھڑا ضعیف کمبدہ لرزدہ لکڑ دا آسرا دے چٹے وال چٹے بھمرے چٹے سفید داڑھی آکے آدے قبلہ اللہ دی بارگاہ میں معافی دا طلبگار بن کے آیا شیخ فرمائے میاں بہت دیر کر کے آئیں بڑھڑے دی زبان تو نکلے قبلہ جرا موت کرنے پہلے آ گئے بہمیں جتنا دیر نہ لائے وقتی سویل آ گئے میرا بھائیا شیخ تے وجد تاری تھے جوان دا طواف کرن لگن فرمائے ایک واری یہ جملہ ولا آگ ایک واری ولا آگ میرا بھائیا ہی تو پہلے جو موت سیران دی آوے وڈے وڈے گبھرو جوان ٹر گئے
مسلح دے گھوٹ ٹر گئے، سیجاں تے سمن والے جوان ٹر گئے، خوشبوواں تے اترو غلاب لا تے ٹرن والے ٹر گئے، وقت دے بادشاہ گئے شہنشاہ گئے، تو اسا کرے باغ دی مولی ادی وقت ہی اپنے رب دے در تے جھک ون ہن رب دے در تے چا سر کو جھکا گزر ویشا ویلا پیچھے کر سے کیا ہن رب دے تے کو اپنی جابل جوانی دا نازے تئی واسطے تے کو بھول گئی نمازے لکھاں گبھرو ٹر گئے لکھاں کڑیاں ٹر جا گئی مٹی کھا گزر ویشا ویلا پیچھے کر سے کیا ہن رب دے اللہ تعالیٰ پنج گانا نماز دی توفیق عطا کرے اللہ تے کو ساکو ہمیشہ نماز دا پابند بناوے میری تھوڑی حاضری قبول فرماوے